أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجزاهم بما صبروا جنة وحريرا. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات. پیارے ساتھیو، اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب سیف اللہ صاحب حافظہ اللہ تعالی، انہاں دی دعوت تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے. دعا فرماؤ پیارے بھائی سیف اللہ صاحب، احباب جماعت، معاونین حضرات، انتظامیہ دے افراد، نمازی حضرات، نوجوان، اللہ تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے. بیس ساری نہیں تمہاں کٹائی، ایکو بھی بند کر دیو تے ٹریبل کھولو. بڑے مقدراں والے ہو، بھاگاں والے ہو، جس رب العالمین نے تانوں اپنے گھر آ کے بیٹھن دی توفیق عطا فرمائی ہے. کھولو تھوڑی جواب. جب تلک رب دے گھر دے اندر بیٹھاں گے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا جائے گا، اور جدو اسی رب دے گھروں اپنے گھراں ول جاواں گے، میرا ایمان ہے اللہ ساڈے ساریاں دے گناہاں نو اپنی رحمت نال معاف فرما دین گے. اللہ جاندا ہے بڑا دل راضی ہویا ہے تہاڈی زیارت کر کے، اتنے شوق دے نال، پیار اور محبت دے نال تسی اللہ دے گھر دے اندر جمع ہو گئے ہو. دعا کر دیو اللہ جویں تیرے گھر دے اندر آ کے بہ گئے ہاں، جنت وچ بھی انجی کٹھے آئی لے جا. تے رب نے من لینی جے جیڑا اس گئے گزرے دور دے اندر اللہ دے گھر دے اندر آ کے بہ جاندا ہے، ایویں نہیں آوندا.
اللہ انہوں توفیق عطا کر دے نے، اللہ او دے تے اپنیاں رحمتاں دا نزول فرما دے نے۔ آ رمضان المبارک دے آمد نے دعا فرماؤ اللہ رمضان المبارک دے روزے رکھن دے توفیق عطا فرما دے وے۔ اولی اولی ہونا کیا جے کئیاں نے نا پہلے ہی رپورٹاں کروا لیاں نے، مینوں اینی شوگر ہے، میں بیمار ہاں۔ اوے پیاریو من لیا بیمار ہے، ایک باری صبر کر کے نا، صبر کر کے روزہ رکھ لے، میرا ایمان ہے اللہ روزے دی برکت دے نال شفاواں عطا فرما دین گے انشاءاللہ الرحمن۔ ویکھ لو نا ذرا غور کر دے جائے آجے، میرے ذمے جو عنوان لگایا گیا ہے اشتہارات دے ذریعے تسی نوٹ کر چکے ہو کہ صبر جدو بندہ کردے نے، صبر دے فوائد کی نے، صبر دے بدلے اللہ عطا کی کردے نے۔ دو موقع مومن بندے دی زندگی دے اندر آؤندے نے تے دوواں موقعاں تے مومن بندہ گھاٹے دے اندر رہ سکدا، بولو گھاٹے دے اندر رہ سکدا۔ ایک موقع خوشی دا، خوشی دے موقع تے جدو بندہ رب دا شکریہ ادا کردے، اتراندا نہیں، آکڑدا نہیں، تکبر نہیں کردا، فخر نہیں کردا، بلکہ شکریہ ادا کردے تے شکریہ دے بدلے اللہ جنت دے اندر داخل فرما دیندے نے۔ اور نمبر دو، مومن بندے تے جدو پریشانی آؤندی ہے نا، پریشانی ویلے واہ ویلا نہیں کردا، حال دہائیاں نہیں پاندا، بے صبری دا مظاہرہ نہیں کردا، بلکہ صبر کردے۔ جیڑا صابر تے شاکر بندے اللہ انہاں نو اپنی رحمت دے نال جنت دا حقدار بنا دین گے۔ آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن نو ذرا سماعت فرما لو، پیغام خدا بندے دن بدل دے رہندے نے، ایکو جا دن رہندے، بولو ذرا ایکو جا دن رہندے۔ جے آسانیاں نے تو نال پریشانیاں بھی نے، جے پھول نے تو نال کانٹے بھی نے، موسم بہار ہے تو خزاں بھی موجود ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن ہے، اللہ ذوالجلال فرما رہے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا میں۔ اللہ ذوالجلال فرما رہے نے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ ذوالجلال فرما رہے نے، میں اپنے بندیانو ہر انداز نال آزماواں گا، ہر طریقے دے نال میں رب نے آزمانا ہے۔ رب ساری کائنات دا خالق ہے نا، مالک ہے، او جویں مرضی اپنے بندیانو آزما سکدے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے، وَلَنَبْلُوَنَّكُمْ مِنَ الْخَوْفِ
خوف میں رب نے خوف دے نال آزمانا ہے میں رب نے ڈرا ڈرا کے آزمانا ہے میں رب نے ویکھنا اے میرا بندہ میرا ڈر پیدا کردا ہے یا لوکاں کولو ڈر دا نظر آ رہا ہے یا اے جڑے معبوداں نے باطلاں نے ان دا ڈر اپنے دلاں دے اندر پیدا کردا ہے یا انہاں پیراں فقیراں کولو ڈردا ہے یا میں رب کولو ڈردا نظر آ رہا ہے اللہ ذوالجلال نے فرمایا ہے میں خوف دے نال بھی آزماواں گا اور جن دلاں دے اندر اللہ دا ڈر پیدا ہو جاندا ہے کسے غیراں کولو ڈر دے کسے غیراں دا ڈر اپنے دلاں دے اندر نہیں جے پیدا کریا کر دے اور ویلا او بھی ذرا غور کریا کرو نے حضرت ابراہیم علیہ السلام باپ ایک پاسے وے وقت دا حکمران دشمن بنیا نظر آ رہے آئے برادری والے سارے ایک پاسے جمع نظر آ رہے نے رشتے دار عزیز و اقارب یہ سارے ایک پاسے کھڑے نظر آ رہے نے جناب ابراہیم علیہ السلام نے ویکھے آئے آج میں دشمن دیاں صفاں دے اندر ویکھا ہے کوئی میرا ہمدرد آج مینوں نظر آ جائے آج کوئی میرا پیارا خیر خائی کرنے والا نظر آ جائے اوے آؤ نا پیاریو جدو پیارے خلیل نے دشمن دے صف دے اندر نظر ماری آئے دشمن دیاں صفاں دے اندر سکا باپ بھی کھلوتا نظر آ گیا آئے اوے اے تے موقع ہویا کر دینے جدو بندہ پریشان ہو جایا کر دائے بندہ سوچ دے چل برادری والے تے کنڈ نہیں نہ وکھان گے چلو کسے ویلے برادری ویلے دغا دے جاندے نے بندہ آندے میرے رشتے دار تے نہیں نہ چھڑ کے جا سکدے کسے ویلے رشتے داریاں توڑ جاندے نے بندہ سوچ دے ماں جمے ویر تے نہیں نہ چھڑ کے جاندے پراواں دیاں باواں بن جایا کر دے نے چلو جے کسے ویلے پراوی دغا دے جانے تے بندے دے دل دے اندر خیال آندے نے جمن والے ماپے تے نہیں نہ اپنی اولاد نو چھڑ کے جایا کر دے واہ خلیل میں تیری عظمت و صدقے جاوائے جدو دشمن دیاں صفاں وال نظر دوڑان دے نے سکا باپ کھڑا نظر آ رہے آئے اپنا چہرہ آسمان والو اٹھا لیندے نے آندے نے عرشاں والے رب آئے آج وینے نائے پیار کرنا والا باپ جیڑا ہے دشمن دیاں صفاں دے اندر کھلوتا نظر آ رہے آئے منو اینا دشمنان دا ڈر نہیں ہے اینا مخالفین دا ڈر نہیں ہے جناب خلیل کہہ رہے نے حسبی اللہ حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر اور ویکھ لو جڑے رب دا ڈر اپنے دلاں دے اندر پیدا کر لیندے نے اللہ پھر انہاں نو اپنا یار بنا لیندے نے اللہ انہاں اپنے پیاریاں دی کنڈ لگنی نہیں جے دیندے اللہ اپنے پیاریاں نال محبتاں کریا کر دے نے اگ دے اندر جدو گرا دیتا جاندا اے ویکھ لو اجے سٹن دیاں تیاریاں ہو رہیاں نے ویکھ
ویکھ لو کنا رب دی ذات یقین ہے. جناب جبریل آئے نے, جناب میکائیل آئے نے, جناب ویکھ لو رب دے فرشتے آئے نے. اے پیارے خلیل جی جاؤ تے اگ نو بجھا دئیے, آرڈر کرو اگ دے اتے بارش پا کے اگ ختم کر دئیے. ہواواں والا فرشتہ آندا ہے, اے خلیل جی ہواواں پا ہواواں اڑا کے میں اگ نو بجھا دینا میں. جناب خلیل آندے نے ہوئے آن والے ہو کہ یار رب نے تو انو بھیجے آئے, کہ یار رب نے تو انو آرڈر دیتا ہے, جاؤ میرے یار دیاں مدداں جا کے کرو. کہنے لگے نہیں رب نے کلیا نہیں, آرڈر نہیں دیتا ہے, بلکہ رب کولو اجازت ضرور لے کے آئے. جناب خلیل دیاں اکھاں چوں سوجا نکل جاندے نے. کہنے لگے ہوئے آن والے ہو جس رب دی خاطر میں اتھو تک آیا میں, کہ او میرا رب مینو ویندا ہے کہ نہیں ویندا ہے. جناب جبریل آندے نے رب تے ویندا جا رہا ہے. جناب خلیل آندے نے پھر تسی چلے جاؤ, اج خلیل جانے یا ایدا جلیل جانے, او ساڑنا چاہندا تے سڑن تو اعتراض کوئی نہیں ہے. رب بچانا چاہندا تے او بچان دیاں قدرت رکھدا ہے. پھر جیڑا بندہ رب کولو ڈردا ہے اللہ دا یار بن جایا کردا ہے, اللہ نے پھر ڈائریکٹ اگ نو آرڈر جاری کر دیتا ہے, یا نارو کونی یا نارو کونی بردم و سلامن علی ابراہیم. اے اگ میرے ابراہیم واسطے ٹھنڈی ہو جائے. اوے آؤ نا رب تے اپنے بندے نل بڑا پیار کرنے والے نے. میں تے تسے بھولے رہ گئے, سانو پتہ ہی نہیں چل سکیا ہے ساڈا رب ساڈے نل کنا پیار کر رہے نے, ساڈا رب ساڈے نل کنیاں محبتاں فرما رہے نے. میں تے کہا کرنا اوے پیاریو اسی اپنے آپ نالوں نہ پیار نہیں کر دے جنہ رب ساڈے نال پیار کردا ہے. اللہ ذو الجلال فرما رہے نے یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ. اوے میرے او گناہگار بندے ہو میری رحمت دا دریا وگدا, میری رحمت دا دریا وگدا, دریا میں بے بہا وگدا. میری رحمت دا دریا وگدا, دریا میں بے بہا وگدا. آؤ میرے بوئے بہ جاؤ, آؤ میرے بوئے بہ جاؤ, میریاں رحمت لٹ کے لے جاؤ. تسے جرمان دا اقرار کرو, میرے رحمت دا انتظار کرو. میں معاف کراں, میں معاف کراں, میں معاف کراں, میں معاف کراں. میں پاپیاں دے دل صاف کراں. رب دا پیار جے گل آئی ہے نا, مولانا عثمان علی سیکو صاحب اللہ تو اڈے علم و عمل دے اندر برکت فرمائے. پیارے بھائی سیف اللہ صاحب, پیارے بھائی عثمان صاحب,
گل بڑی پیاری جے، ذرا غور کرے آجے، رب دا پیار اسی تے بھلے ہی رہ گئے، سانو پتہ ہی نہیں لگیا ساڈا رب ساڈے نال کنا پیار کر رہا ہے۔ اے رمضان آ رہا ہے نا، جدو بندہ روزہ رکھدا ہے نا، ماں اپنے پتر نال بڑا پیار کر دی ہے، باپ اپنی اولاد نال بڑا پیار کردا ہے، پر کسے ویلے نا بندے دے منہ وچوں سمیل جئی آوندی ہے، کو بدبو جئی کسے ویلے آن لگ پیندی ہے، تے بھاویں باپ بڑا پیار کردا ہے تے کول ہو کے پتر گل کرے نا، کو سمیل آئے نا، تے پیو آندا او منہ پراں کر کے گل کر، تیرے منہ چو بدبو آن ڈئی ہے، سمیل آن ڈئی ہے، جا کے مسواک کر، برش کر لے، جا کولی کر جا کے۔ ماں دے کول بندہ کرے نا گل، ماں بھی کسے ویلے کہہ دیندی ہے منہ پراں کر کے گل کر، یار بڑا پیار کر دے نے، استاد بڑا پیار کر دے نے، لیکن کوئی یہ نہیں آکھے گا کہ تیرے منہ چو بڑیاں خوشبواں آن ڈیاں نے۔ اوے پیارے ہو، اے رب دا پیار جے، جیڑا بندہ روزہ رکھ لیندا ہے نا، روزہ رکھ لیندا ہے، پچھلے پیر نہ اثر تو بعد خالی میدے دے وچوں جیڑی بندے دے منہ وچوں سمیل آوندی ہے نا، اللہ دی طرفوں پیغام آ رہے ہو، میرے پیارے بندے، یہ تیرے منہ وچوں جیڑی سمیل آن ڈئی ہے، مینوں کستوری نالوں بھی پیاری لگ دی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دی قسم ہے، او سونے ہو، جس رب نو تیرے منہ دی سمیل لینی پیاری لگ دی ہے، اس رب نو تیرا نماز پڑھنا کنا پیارا لگدا ہوئے گا؟ کدی غور کیتا جے؟ جس رب نو تیرے منہ دی سمیل اینی پیاری لگ دی ہے، اس رب العالمین نو تیرا روزہ رکھنا کنا پیارا لگدا ہوئے گا، اس رب نو تیرا قرآن پڑھنا کنا پیارا لگدا ہوئے گا، اس رب نو تیرا سجدہ کرنا کنا پیارا لگدا ہوئے گا۔ اللہ ذوالجلال فرما رہے نے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، میں رب خوف نال آزماواں گا، میں رب بھکیاں رکھ کے بھی آزماواں گا۔ ویکھ لو نا، بندہ روزہ رکھ لیندا ہے، سارا دن بھکیاں پیاسیاں گزاردا نظر آ رہا ہے، اللہ ذوالجلال تینوں آزما رہے نے، میرا بندہ کس انداز دے نال روزہ رکھ دے تے میریاں تعریفاں کردا نظر آ رہا ہے، کس انداز نال مینوں یاد کردا نظر آ رہا ہے، کتے میرا بندہ روزہ رکھ لے آئے، یہ نہیں آندا میں غلطی کر بیٹھا وائے، میں کیڑے سیاپے نو پہ گیا معاذ اللہ، یہ مغرب ہونی نہیں ڈے اور جناب دن لنگنی نہیں ڈے آئے، انج دیاں گلاں اپنی زبانوں نہیں کردا۔ کملا سینا کملا، سیف اللہ صاحب کملا بندہ، کسی نے آکھا روزہ رکھ لے تے افطاری ویلے جیڑی بھی بندہ دعا کردا ہے نا، اللہ دعا قبول کر لیندے نے۔ افطاری ویلے قبولیت دی گھڑی ہوندی ہے، انہیں تے اوکھیاں سوکھیاں ہو کے روزہ رکھ لیا نا، تے افطاری تو تھوڑا کو دیر پہلا نا چھت تے چڑھ جاندا ہے، آندا ہے اللہ سونے تیرے نبی نے فرمایا جیڑا بندہ افطاری ویلے دعا کرے گا قبول کر لینا ہے۔ آج میں بڑیاں اوکھیاں ہو کے روزہ کڈے، دن ختم ہون والا ہے، اللہ قبولیت دی کڑی ہے، آج چان عید دا چاڑ دے، عید دا چان آج چاڑ دے، انج دے بھی کملے ہویا کر دے نے نا۔ اللہ ذوالجلال فرما رہے نے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ
موت اللہ ذل جلال فرما رہے نے میں جان دے بدلے تینوں آزماواں گا ویکھ لو نا پیارے اپنے کول بلا کے میں رب نے آزمانا ہے مال دے کے بھی آزماواں گا میں پھلاں دا رزق عطا کر کے بھی آزماواں گا میں تیرے پھل بغیچے اگا کے بھی آزماواں گا میں رب نے تیریاں فصلاں اجاڑ کے بھی آزمانا ہے ان ساریاں چیزاں دے بدلے وبشر الصابرین جیڑا بندہ اینا چیزاں دے بدلے صبر کردا ہے اللہ صبر دے بدلے جنت دے اندر داخل فرما دیں گے اللہ صبر دے بدلے جنت دا حقدار بنا دیں گے اور ویکھ لو نا جدو جنت دے اندر ٹر جانا ہے اللہ ذل جلال فرما رہے نے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا متكئين فيها على الأرائك لا يرون فيها شمسا ولا زمهريرا ودانية عليهم ظلالها وذللت قطوفها تذليلا ويطاف عليهم بآنية من فضة وأكواب كانت قواريرا اور جیڑا بندہ صبر کردا ہے نہ ساریاں چیزاں دے بدلے اللہ ذل جلال فرما رہے نے صبر دے بدلے میں رب جنت دے اندر داخل فرما دینا ہے اور جنت دے باغات دے میوے میں رب نے اپنے جنتیاں واسطے تیار فرما دیتے نے اور جنتی جنت دے اندر چلے گئے نے متکئین فیہا علی الارائک لا یرون فیہا اویخ لونا کتنا پیارا انداز ہے اس صابرین دا ٹولا ہے صبر کرنے والے جڑ جنت دے حقدار بن گئے نے اینج جناب تکیے لگا کے ٹیکا لگا کے بیٹھے ہونگے اللہ ذل جلال دی جنت دا نظارہ کر دے ہونگے اور گل بڑی پیاری جے اینج نا حضرت صاحب چوئی صاحب حاجی صاحب تکیہ لا کے بیٹھے ہونگے تے حوراں آ رہیاں نے غلام آ رہے نے دودھ دا پیالہ لے کے آ رہے ہیں ادھروں نوکر آ رہے ہیں اینج بیٹھے ہیں نا اینج دی نظر اوتاں جائے گی 500-600 فٹ لمبی ٹہنی ہے تے امب لگے ہے سیب لگے ہے تے بڑا پیارا نظر آ رہا ہے یہ دے دل دے اندر نا خیال جا آیا ہے کہ ایڈا دور سیب لگا ہے مینگو لگا ہے تے میں توڑ کے کھانا لما پا ہے بڑی دور ہے آقا علیہ السلام فرماندے نے اجے انہیں اپنے دل دے اندر خیال کیتا ہی ہے 500-600 فٹ لمبی ٹہنی چوک کے اے دے منہ اگے آ جائے گی تے بھائی سیف اللہ صاحب ہوراں کھول کھلوتیاں ہون گیاں آکھن گیا سیف اللہ صاحب کھا لو گے کہ اسی تو انو کھلا دئیے اسی تو اڈے موج پا دئیے اے نخرے برداشت ہونڈے نے ماشاءاللہ اللہ ذل جلال فرما رہے نے صبر دے بدلے جنتیاں نعمتاں نے انداز کیسا پیارا تے نرالا ہے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے جنہ جانا اچھی کہہ دیو اجے بھی زور پورا نہیں لایا اچھی کہہ دیو
ہون کو محسوس ہو رہا کہ تہاڈا دل کردا جنت وڑن نوں۔ اللہ سارے انو لے جائے تے نالے رب دا سا بگاڑیا بھلا کی ہے، سارا گھر بار چھڈ کے، کمکار چھڈ کے، بسترے چھڈ کے، روٹی چھڈ کے اسی رب دے گھر آئے ہاں، ذہن کیے اللہ جنت دے دے، انشاءاللہ رب نے دے دینی ہے۔ اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، پہلے پجی ہوئی مچھے دے مہمانی ہوے گی، ہمیشہ رہن والے بھائی جوانی ہوے گی، اور ذائقے مچھے دل لذیذ دے قرارے ہونگے، ذائقے مچھے دل لذیذ دے قرارے ہونگے، وچ جنتاں چ عجب نظارے ہونگے، اوتھے ون تے سونے پھل ہونگے، اوتھے ون تے سونے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، کستوری والے لگے وچ گارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ اور گل بڑی پیاری جے تڑپ جایا جے، کھل کھلا جایا جے، لہلہا جایا جے، او سما کڈا سونا پورے مہار ہوے گا، اوے او سما کڈا سونا پورے مہار ہوے گا، او سما کڈا سونا پورے بہار ہوے گا، جس ویلے سونے رب دا دیدار ہوے گا۔ اور سما صحابہ کہنے لگے آقا جی اسی رب نو ویکھاں گے، آئی صاحب اسی رب نو اکھاں نال ویکھاں گے، تے نور ہی نور ہے، جناب موسیٰ علیہ السلام ایک جھلک نور دے برداشت نہ کر سکے، اسی رب نو کیویں ویکھاں گے؟ آقا علیہ السلام فرماندے نے صحابیو 14ویں رات دا چن چڑھیا ہوئے ویندے ہو؟ جی آقا وینے ہیں۔ فرمایا تہاڈیاں اکھاں نو کوئی پریشانی تکلیف؟ فرمایا کوئی نہیں۔ آقا علیہ السلام فرماندے نے صحابیو امتیو جویں تسی 14ویں رات دا چن آرام نال ویندے ہو، ایویں جنتی اپنے رحمان نو آرام نال ویکھ لین گے۔ او سما کڈا سونا پورے بہار ہوے گا، او سما کڈا سونا پورے بہار ہوے گا، جس ویلے سونے رب دا دیدار ہوے گا، اوتھے ویندے اللہ پاک نو اے سارے ہی ہونگے، کہہ دیو انشاءاللہ، اوتھے ویندے اللہ پاک نو سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وجزاؤہم بما صبروا جنتا وحریرا۔ ویکھ لو نا صبر ہر انداز دے نال اللہ ذوالجلال آزماندے نے، اللہ ذوالجلال بیمار کر کے بھی اپنے بندے نو آزماندے نے، بیماری آ جائے تے بندہ واہ ویلا نہیں کردا، بیماری آ جائے تے بندہ بے صبری دا مظاہرہ نہیں کریا کردا، بیماری آ جائے تے صبر کر کے دکھاندا ہے۔ پیارے پیغمبر
پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ بیماری دے بدلے صبر کردا ہے میں رب نو بندہ بڑا پیارا لگدا ہے میں رب نے اپنے اس صابر بندے نو جنت دے اندر داخل فرما دینا ہے اوے آؤ نا پیاریو رب نے صحتاں عطا فرمائیاں جے اپنے رب دا شکریہ ادا کریا کرو جے کسے ویلے بیماری آ جائے تے اپنے مالک دے در دے سجدے پہ کے صبر کریا کرو اپنے مالک دی رضا تے راضی رہ جایا کرو او یار کوئی پتہ نہیں نعمتاں کیڑے ویلے چھن جاندیاں جے کوئی پتہ نہیں بیماری کیڑے ویلے آ جاندی ہے سانو تے قدر نہیں نہ جا کے ہسپتالاں دا چکر لگایا کرو جڑے بیڈاں تے لیٹے نہیں ہلن جوگے نہیں چل کے گھر تک آ نہیں ہو سکدے ویکھ لو نا پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جے کسے بیمار نو ویکھو نا تے رب کولو دعا ضرور کریا کرو الحمدللہ الذی عافانی مما ابتلاک بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ بیمار نو ویکھ کے دعا پڑھ لیندا ہے اللہ آن والیاں بیماریاں کولوں نو نجات عطا فرما دیندے نے اوے میں تے تو قدر نہیں نہ کریا کر دے میں تے تانوں انہاں نعمتاں دی قدر دا پتہ کوئی نہیں ہے ایک نکا جیا بچہ ہے اے جناب باپ دنیا تو چلا جاندا ہے وقت تھوڑا جہا گزردا ہے ماں دے دل دی حسرت وے میں اپنے بچے نو قرآن دا قاری بنانا چاہنی ہے میں اپنے بیٹے نو قرآن دا حافظ بنا دینا چاہنی ہے اس ماں نے اگے نکاح نہیں کیتا ہے اس بچے دی ماں نے صبر کر کیتا ہے صبر کر کے لوکاں دے پانڈے مانج کے لوکاں دے کر محنت مزدوریاں کر کے اپنے بیٹے دے پیٹ نو پال دی جا رہی ہے بچہ تھوڑا جہا بڑا ہویا ہے اس ماں نے اپنے پتر نو مدرسے دے اندر داخل کروا دیتا ہے تے ماں دے دل دی حسرت وے میں اپنے پتر نو مصلی تے قرآن سنن دیا ویکھنا چاہنی ہے او یار مقدراں والے ماں پہ ہون گے جنہ دے بیٹے رمضان دیاں راتاں دے اندر مصلی تے کھلو کے تے نماز تراویح دے اندر اللہ دا قرآن پڑھ دے ہون گے اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دے ہون گے تے ریجاں دے نال مزے لے کے قرآن پڑھ دے جا رہے اے ماں دے دل دی حسرت اللہ نے پھر رحمتاں فرما دیتیاں نے آج بچہ جوان ہویا ہے اے جناب قرآن دا قاری بھی بن گیا ہے عالم دین بن گیا ہے حافظ قرآن بن گیا ہے اللہ نے پڑھان واسطے مسجد بھی دے دیتی ہے وقت تھوڑا جہا گزرے آئے اے نوجوان اکھاں تو نبینا ہے چلدا استاد جیاں دے کول آ کے بہ گیا ہے کہن لگا استاد جی اج میں تواڈے کولوں ایک دعا کروانا آیا میں استاد جی آندے نے اے نوجوان کیڑیاں دعاواں کروان لئی آیا ہے تے نوجوان دیاں اکھاں چوں سوجھ نکل گئے کہن لگا استاد محترم جی میں ایک ویلا نکا جدو بچہ سا میری ماں راتاں ویلے اٹھ کے رب کولوں دعاواں کر دی رہی ہے اللہ میرے پتر نو قرآن دا قاری بنا دے اللہ میرے پتر نو
عالم دین بنا دے. اج اللہ نے قرآن دا قاری بنا دیتا ہے. اللہ نے پڑھان واسطے مسجد بھی عطا کر دیتی ہے. تے استاد جی ایک میرا ترلا تواڈے اگے اے وے, اج میرے لئی رب کولو اینی کو دعا فرما دیو. اللہ مینوں ویکھن والیاں اکھاں صرف ایک منٹ واسطے ہی دے دے وے. اج تک میں جہان نو تکیا نہیں, اکھاں تو نبی نواں. استاد جی اینی کو دعا کر دیو, اللہ ایک لمحے واسطے ویکھن والیاں اکھاں دے دے وے. اج میں زندگی دے اندر پہلی واری ایک باری اپنی پیاری امی دا چہرہ ہی ویکھ لواں. اسی تے نہیں نہ قدر کریا کر دے, انہاں نعمتاں دی قدر کریا کرو. جے چھن جان تے صبر کریا کرو, اپنے رب دی رضا تے راضی رہ جایا کرو. ویکھ لو نا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اولاد نال کنوں پیار نہیں ہویا کردا ہے. اپنا شہزادہ اپنا لفظ جگر پیارے ابراہیم رضی اللہ تعالی عنہ نکا جیا بیٹا ہے, آقا علیہ السلام نے اپنے ہاتھوں تے اٹھایا ہے. پیارے بیٹے نو کھلاندے نظر آ رہے نے, پیارے بیٹے دے نال پیار محبت کر دے نظر آ رہے نے. ویکھ لو نا عرشاں تو پیغام آ جاندا ہے, اے اسرائیل جانا جلدی جائے, جا کے میرے محبوب پیغمبر علیہ السلام دے دل دے ٹکڑے نو میرے کول لے کے آ جائے. او دی رونو نکال کے لے آئے. ویکھ لو نا آقا علیہ السلام دے ہتھیں چکیا بیٹا رو پروال کردا نظر آ رہا ہے. تے بہنا پیارے ابراہیم دیاں کول کھلوتیاں نے, سیدہ زینب کول کھلوتیاں نظر آ رہیاں نے, سیدہ ام کلثوم تے رقیہ, سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہما پیاریاں شہزادیاں رب کولو دعاواں کر رہیاں نے. عرشاں والے ربا ساڈیاں عمراں ساڈے ویر نو لگا دے. اوے آؤ نا نوجوانوں بہناں نو بھائیاں تے بڑے مان ہویا کردے نے. ماں جمیاں بہناں نال پیار کریا کرے, انہاں نو مانیاں بہناں نال محبتاں دا اظہار کریا کرے. سال 6 مہینے بعد اگر تیرے دروازے آ جاندیاں نے متھے وٹ نہ پایا کرے, یہ نہ سوچیا کر پہنچو میرے دروازے تے آ جاندی ہے اور بھی تے تیرے برا ہے نے. نوجوانوں انہاں نے تیرے کولو کی لے جانا تے کی کھا جانا ہے. یہ تے اس ویڑے دے اندر آندیاں نے جس ویڑے دے اندر محبت کرنے والی امی دے پیارے قدم لگے ہوندے نے, پیار کرنے والے بابل دے قدم لگے ہوندے نے. یہ تے اپنے ماپیاں دے جناب یاد تازہ کرن لئی آیا کر دیاں نے, نام متھے وٹ پایا کرے تے نالے بہناں نو پراواں تے بڑے مان ہویا کر دے نے. جدوں ماپے دنیا تو چلے جاندے نے اپنی ماں جمیاں بہناں دے گھر جایا کرے, انہاں دے سسرال جایا کرے. عید دے موقع تے کچھ بھی نہ لے کے جاویں تے پھر بھی تیرے قدم تیری بہن دے بوئے جدوں لگ دے نے بہن دا سر اونچا ہو جایا کردا ہے. پھٹیا پرانا ہی سوٹ بہن واسطے لے کے چلا جائے, بہن ستاں گھر سہیلیاں نو جا کے دس دیے اج میرا ویر میرے لئی سوٹ لے کے آیا ہے, میرا ویر میرے لئی عیدی لے کے آیا ہے. یہ بھی تے پیاریاں بہناں نے سیدہ فاطمہ عرض کر رہیاں نے, اللہ سونے ساڈے ویر نو لمیاں عمراں عطا فرما دے. آقا علیہ السلام دیاں کچومیاں سو نکل گیا نے, اپنے
اپنا نبوت والا چہرہ آسمان وال اٹھا لیندے نے عرشاں والے ربا جے اینا میریاں بیٹیاں دے ویر نو زندگی دے دے میں تے تیرے خزانے کدوں مک چلے نے عرشاں تو پیغام آ گیا ہے اے میرے پیارے محبوبہ میرے خزانے مکتے نہیں چلے پر لا تبدیل لکلمات اللہ تیرے رب دے کلمے بدلے آتے نہیں نہ کر دے ویندے آئے آقا علیہ الصلوۃ والسلام نو پیارا لگتے جگر جدائیاں دے کے چلا گیا ہے آقا علیہ الصلوۃ والسلام دیا ہے اکھاں جو سوجے نکل دے نظر آ رہے ہیں ایک پروانہ جرت کر کے کہنے لگا ہے اللہ دے نبی جی ہاسدے مسکران دے چہرے تے آج آنسواں دیاں لڑیاں بن بن کے بکھر رہیاں نے خیر تے ہے وے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اور میرے او پروانے میرے سینے دے اندر بھی دل تڑکدا ہے آخر میرا لگتے جگر سے اللہ نے اکھاں دا رونا تے منع نہیں کیتا ہے اوے خلو اکھاں دا رونا تے رب دی رحمت ہویا کردا ہے آقا علیہ الصلوۃ والسلام اپنے ہاتھی اپنے شہزادے نو دفن کر دے نظر آ رہے تے نال آندے نے بے فراق کے گئے یا ابراہیم اننا لمحزونون اے میرے پیارے لگتے جگرے میں اپنی زبانوں حال دہائیاں نہیں کرانگا میں بے صبری دا مظاہرہ نہیں کرانگا میں اپنی زبانوں گالو او کرانگا جدے نل عرش والا رب راضی ہو جائے گا اے آنا پیارے ہو تکلیفہ آنا کوئی بڑی بات نہیں ہے تکلیفہ آئی جایا کر دیا نے پریشانیاں آئی جایا کر دیا نے آزمائشاں آئی جایا کر دیا نے بیماریاں آئی جایا کر دیا نے پر اینا پریشانیاں اینا آزمائشاں دے بدلے جدو بندہ صبر کر دائے اللہ ذوالجلال فرما رہے وَلَمَنْ صَبَرَ اللہ ذوالجلال فرما رہے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا رب العالمین فرما رہے ہیں میں رب نے جنت دے بغاتے میں تیار فرما دیتے نے ایتھے صبر تسی کر لگو جنت دے وعدے میں رب تواڈے نال کردا جا رہا ہوں یہ تے پیارے پیغمبر علیہ السلام دی ذات محترم ہے نا جے نبی دے پروانے جان ساراں ول تکیے نا اللہ دی قسم حق ادا کر کے دکھا دیتا ہے حضرت اماں جی ام سلیم کہہ دیو رضی اللہ تعالی عنہا حضرت ابو طلحہ ذرا باہر گئے نے انہاں دے خامد نے تے بیٹا نہ پیچھے بیمار ہو گیا ہے تے ماں نے صبر کیتا تے حق ادا کر کے دکھا دیتا جے اے نہیں سارا پنڈ کٹھا کر لیا میں مر گئی میں لٹی گئی میرا پتر بچا لو ہسپتال لے چلو اینو تے کتے لے چلیے نہیں اے عمل نہیں کیتا ماں دینا اکھیں ویندیاں پتر جیڑا بیمار ہے نا روح پرواز کر جاندی ہے انا للہ و انا الیہ راجعون پتر دنیا تو چلا گیا ہے تے ویکھے آجے ذرا اے اماں جان حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ پتہ لگا نا ہن میرے خامد دے آن دا ویلا قریب آ رہے ہیں اپنے بیٹے نو کمرے دے اندر لٹا دیندیاں نے اتے چادر پا دیندیاں نے تے اپنے خامد دے انتظار دے اندر بیٹھ جاندیاں نے اچھا لباس بھی پہن لیندیاں نے تے ویکھ لو ادھرو خامد جدو گھر آیا ہے ایک کرما والی نے کھانا کھلایا پانی پلایا ہے
تے اے بیٹے دا باپ کہن لگا ہے پتر بیمار سی تے کی حالات نے ان بیٹے دے؟ بیوی کہن لگی حضرت صاحب اللہ نے سارے دکھی پتر دے دور کر دیتے نے، اللہ نے بیٹے دیاں ساریاں تکلیفیں دور کر دیتیاں نے۔ باپ نے سمجھیا اللہ نے شفا عطا کر دیتیاں ہون گیاں، پتر ستا ہے کی پتر نو جگانا ہے، اور جناب پچھلی رات دا ویلا ہویا ہے، اے دونوں خامت بیوی اٹھ دینے غسل کر دینے اور جناب نماز تہجد ادا کر دینے۔ نماز تہجد ادا کر کے ایک کرما والی بیوی اپنے خامد سامنے آکے بہ جاندی ہے، کہنے لگی میرے سرتاج ایک میں تواڈے کولوں مسئلہ دریافت کرنا چاہنی ہے، ایک مسئلے دا جواب دے دیونا ہے۔ خامد ابو طلحہ کہنے لگے ام سلیم ہاں کیڑا مسئلہ میرے کولوں پوچھنا چاہنی ہے؟ کہنے لگی میرے سرتاج جے رب کسے نو کوئی بندہ کسے نو نعمت دے وے، کوئی بندہ کسے نو امانت پکڑاوے امانت دے وے تے جدو امانت واپسی منگے کیا او دی امانت واپس کر دینی چاہی دیئے کہ نہیں؟ تے کہنے لگا کرما والی کنج دیاں گلاں کرن ڈئی ہے، جیڑا امانت دے وے جدو واپس منگے تے اسے ویلے واپس کر دینی چاہی دیئے۔ تے کرما والی دیاں اکھاں چنال آنسو نکل گئے، کہنے لگی سرتاج دکھ نہ کرے آجے پریشان نہ ہوئے آجے، او جیڑا پتر اللہ نے سانو امانت دے طور تے عطا کیتا سیے، اللہ نے اپنی امانت واپس بلا لئیے، اللہ نے اپنی امانت واپس بلا لئیے، رو پرواز کر گئی ہے، حیران ہی رہ گیا پریشان جا ہو گیا ہے، انہیں انداز کی اختیار فرمایا ہے۔ یہ جناب نماز تہجد تو فارغ ہوئے نے، مؤذن اذان پڑھتا مسجد نبوی دے اندر، حضرت ابو طلحہ اور جناب آقا علیہ السلام دے کول چلے گیا نے، جا کے رات والا سارا ماجرا بیان کر دینے۔ اللہ دے نبی جی میری بیوی نے انج انج دا کردار ادا کیتا ہے، مینوں دے تے غصہ بھی آیا ہے، پتر فوت ہو گیا تے اطلاع بھی نہیں کیتی ہے، دسیا بھی کوئی نہیں ہے۔ بیوی نے سمجھیا خام تکیا ٹوٹیا بارو آئے گا، آؤں دے آئی میں پتر دی وفات دا بتلا دیتا ہے اور پریشان ہو جائے گا اور میرا خامد خم زدہ ہوئے گا، میری او بی بی او پہنا میری او بیٹی او حالات صدا ایک جیسے نہیں رہا کر دے، اپنے خامدہ دے شکوے گبندنا دے کول جا کے نہ کریا کرو، خامدہ دے شکوے ہمسائیاں دے کول بے کے نہ کریا کرو، اے نہ آکھیا کرے لے تیرے بندے نے تیرے خامد نے ایسے یہ تے دو سوٹ لیا دیتے نے، میرے نکھٹوں نے تے اجے ایک سوٹ بھی نہیں لیا کے دیتا ہے، کوئی گل نہیں حالات پہلے نہیں رہ تے اے بھی نہیں رہنے، جے ایسے یہ تے ایک سوٹ بھی نہیں ملیا، اگلی یہ تے اللہ 4 سوٹ دین تے قادر ہے، جیڑیاں خاندانی ہندیاں نے رکھی سکھی کھا کے گزارا کر لیندیاں نے، پھٹیا پرانا پا کے صبر کر دیا نے تے گزارا کر لیندیاں نے، کبانڈنا دے کول جا کے اپنے خاندان دے شکوے نہیں کریا کر دیا ہے۔ اللہ دے نبی جی انج انج دا انداز میری بیوی نے اختیار فرمایا ہے، اور پیارے پیغمبر علیہ السلام نے اوتے بیٹھے آسمان والے نل پھر کال ملا لئیے، پیارے پیغمبر علیہ السلام نے اس جوڑے واسطے برکت دیاں دعاواں فرما دیتیاں نے، اللہ نے ایک پتر لے آئے
ماں نے صبر کیتا ہے، اللہ نے پھر صبر دے بدلے آمینہ دے لال دیاں دعاواں دے بدلے پھر اے دے بعد اللہ نے 9 پتر عطا فرما دیتے نے۔ یہ چاہی بس نہیں، پھر 9 دے 9 پتر قرآن دے کاری بن جاندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ ذو الجلال فرما رہے نے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا۔ اوے آؤ نا پیارے او گل مکا دئیے، اوے خلو نا کس انداز نال صبر کرنا ہے، کس انداز نال اپنے مالک نو راضی کرانیاں کوشش کرنیاں نے۔ حضرت ایوب علیہ السلام ہے، اللہ نے بڑا کو عطا فرمایا ہے، مال و دولت دی ریل پیل نظر آ رہی ہے، ہر چیز وادو نظر آ رہی ہے، تے شیطان نہ شیطان آندا واہ ربا اپنے نبی نو ہر شے دتی آ، مال دتا ہی، بھیڈاں تے اونٹ سب کچھ دتا ہی، اونے تے تیرا ذکر کرنا ہی کرنا ہے، رب رب کرنا ہی کرنا ہے، تے رب آندے نے او شیطانہ لینا گل اے نہیں میں اپنے بندے نو دیواں تے پاویں نہ دیواں، میرے بندے میرا در چھڈ کے لامبے جاندے، لامبے نہیں جاندے۔ خیر شیطان دا دا لگا، شیطان قصہ مختصر تفصیل دے اندر نہیں جانا چاہتا۔ ایک ویلا او بھی آیا، بھیڈاں بکریاں دے ریوڑ ختم ہو گیا نے، اجڑ گیا نے، جیڑا مالو منا لے او بھی سارا ختم ہو گیا ہے، جیڑے تیاں پتر اللہ ذوالجلال نے عطا فرمائے سنے او بھی جناب رب نے واپس بلا لینے، اور ویندیاں جناب ایوب علیہ السلام آندے نے عرشاں والے ربا تیرا لکھ شکر ہے، جیڑا ٹائم اگے بچیاں دے پیار وچ گزردا سی، جیڑا ٹائم مال ڈنگر دی حفاظت وچ گزردا سی، ہن او بھی ویلا گزرے گا تے تیری یاد وچ ہی گزرے گا، تیری عبادت دے اندر ہی گزرے گا۔ وقت تھوڑا جہا گزرے آئے، جناب ایوب دے جسم دے اندر بیماری سرایت کر جاندی ہے، بہت زیادہ بیمار ہو جاندے نے۔ بعض مفسرین نے لکھے آئے کئی جیڑیاں بیویاں نے او طلاقاں لے کے چلیاں جاندیاں نے، ایک بیوی کرما والی خاندانی عورت نائے کہنے لگی میں تے چھڑ کے نہیں نہ جاواں گے۔ چوتھی جو بیوی آئی ہے حضرت ایوب دی، یوسف دیے پوتیاں تے پڑ پوتیاں کو بدے، صابران دے لڑے ابراہیم محبوب دے، صابران دے لڑے ابراہیم محبوب دے، صبر دا ورثہ جنت آئی تے کہیا ایوب تمہیں للہ طلاق نی، چلی جا پے کے میرا توڑ جا ساتھ نہیں، میں آپ ہی پہ رواج میں کرے رب پاک نہیں، تو تے تکلیف پاویں نائی ہے۔ اویخ لو خاندانی عورت سنیا جامائی رحمت جی خانے ماریاں، بے رب دے رسولات تھی صدقے میں واریاں، لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں،
کھٹیا او نا کچھ نہیں پتا تے ادو بیبیو لگدا جے جدو اللہ نہ کرے خامد منجی تے پہ جاندا ہے پھر بیوی دی وفاداری دا پتہ لگ جائے تے جناب ایوب کہنے لگے کرما والیے میں تے بیمار ہو گیا میرے جناب زخم کے پریشان ہو جائیں گی تے کرما والی جواب دیں دیئے میں زخماتی حضرت نہیں ہے مونک وٹانگی میں زخماتی حضرت نہیں ہے مونک وٹانگی جروں نال پیڑ ہووے جب نال چٹانگی تے خامد دی خدمت کر کے خامد دی خدمت کر کے خامد دی خدمت کر کے جنتاں پئی کھٹانگی اے موقع لے آندہ اللہ سائیں اویخ لگو نا رب موقع لے آندہ جے لیکن وہ بڑا مقدرہ والا بندہ ہے بڑا بھاگا والا تے نصیبہ والا بندہ ہویا کردہ ہے جیڑا اینا پریشانیاں دے ویلے صبر کردہ ہے رب دی رضا تے راضی ہو جاندہ ہے تے اللہ دی قسم ہے پھر بدلے دے اندر اللہ اعلان کر رہے ہیں وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً صبر تسی کر دے جاؤ منو یاد تسی کر دے جاؤ میری رضا تے راضی تسی رہندے جاؤ میں رب توانو جنت دا حقدار بنا دے مانگا منو گالی یاد آئی ہے گل مکا دئی ہے امام باقر کہہ دیو رحمت اللہ علیہ اکو ایک پتر رب نے عطا فرمایا ہے اکو ایک پتر تے ہے بھی عالم دین وقت محدث بن گیا پتر تے خیر مرضیاں رب دیاں نے نا رب اپنی مرضی والا ہے تے قدرتاں والا ہے باپ دے اکھیں ویندیاں ویندیاں جوان پتر دنیا تو چلا گیا ہے تے جناب باقر رحمت اللہ علیہ کہنے لگے سارا میرا خاندان ختم ہو جاندہ مینو اینا دکھ نہیں سی ہونا جنہ ایک پتر دے جان دا دکھ ہویا ہے تے صبر پتہ کنہ کر کے دکھایا ہے اثر دے بعد نا جنازہ پڑھ کے آیا اثر پڑھیے اثر دی نماز پڑھ کے کمرے دے اندر بہ جاندے نے آندے نے اللہ میں تیرے تے راضی ہاں پتر لے لیا ہی نا دکھ ہے وے پریشانی ہے وے صدمہ بڑا ہے پر اللہ میں تیرے تے راضی میں تیرے تے راضی میں تیرے تے راضی اے گل کر دیا مغرب دا ویلا قریب ہو گیا ایک شاگرد لاگے لنگ دانا کول آ کے بہ گیا استاد جی ہوں تے مغرب ہون ڈئی ہے ہون لگی ہے ایک کوئی گل کرن ڈے جے اللہ میں تیرے تے راضی میں تیرے تے راضی پتر لے لے آئی میں پھر بھی تیرے تے راضی تے میاں صاحب کہنے لگے او پترا میرے کہن نال اے فرق نہیں پہن لگا میں تیرے تے راضی رب نو کہن ڈیا ماں لیکن میری گل بانی ہے جے رب والو ایک کوئی جواب آ گیا جا باکر میں رب بھی تیرے تے راضی ہو گیا پیاریو گل تے صبر دے نال بنے گی نا جے صبر کران گے رمضان دا مہینہ صبر دے نال گزاران گے بیمار کوئی نہیں گل روزہ رکھنے صبر کر کے شوگر ہے کوئی نہیں اللہ دا نام لے کے روزہ رکھ لینے تے جے موت آ گئی تے موت روزہ رکھن تو بغیر نہیں آنی والا جیڑا ٹائم لکھے ادو تے موت آنی ہے تے جے روزہ رکھ کے موت آ گئی ادھروں موت آ گئی ادھروں اللہ نے جنت دے اندر داخل فرما دینا ہے اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم